طاعة تسكنه والزكاة وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد رب صل على محمد وآل محمد واجل فرج قائم آل محمد. يا صاحب العصر والزمان أدركني ولا تهلكني بحق جدتك سيدة النساء العالمين. ہدیہ صلوات. نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت صلی اللہ علیہ وآلہ وسلم، نعرہ حیدری، مشکل کشا علی علیہ السلام، حسینیت زندہ باد، یزیدیت محمد اور آل محمد دے ہر دشمن تے لعنت. سونی زبان نال سونی صلوات. سخی حسین بادشاہ دی عزت و عظمت دا صدقہ میرا رحیم رحمان اللہ تیری سرزمین تے جتنے ازادار آباد ہیں سب دی حفاظت فرما. علی والیاں دے رزق عزت بختچ اضافہ فرما. علی والیاں دی اولاد دے نصیب نیک فرما. علی والیاں دیاں پریشانیاں مصیبتاں دور فرما. میرے بہت لائق احترام بزرگاں بھائیاں دا پرخلوص اہتمام، خرچ اخراجات، لنگر نیاز، اظہار مودت، اجر رسالت، نماز عشق، سجدہ ذکر، مصلی ماتم، مالکہ باب حتہ، عقیلہ بنی ہاشم، موسنہ توحید و رسالت و ولایت، عالمہ غیر معلمہ، ملکہ شریعت، وجہ عصمت، صدیقۃ الکبریٰ، حجاب توحید، مالکہ کن فیکون، خالق نہج البلاغہ، امام دے اسم معلی دی زینت بی بی، اپنے علمہ والے ویر دے علم دا صدقہ پاک دربارج قبول و منظور فرما. نبیان دا پاک سلطان دسترخانے سرکار ابو طالب علیہ السلام تو انہوں سب نو اتنا وسیع رزق عطا فرمامن جی میں جناب دا دل لے اس طریقے نال مشن حسین تے خرچہ کر سکو. عزاداری کریم کربلا میرے قائم دے ظہور تک اللہ توڑیاں نسلیں جاری ہو ساری رکھے. مالک الملک وطن عزیز ساڑے ملک پاکستان دی حفاظت فرما. پاکستان دی حفاظت کرن والیاں دی حفاظت فرما. جیندہ جیندہ دل ہے مالک دا ظہور جلدی ہو جائے. صلوات بلند آواز نال پڑھو. اجازت ہے سرکار، اجازت ہے بابا جی، سارے سرداران دی اجازت دیجیے. وعدہ وفا ہو گیا، حکم دی تعمیل ہو گئی، جناب دی زیارت ہو گئی، پاک فہرست وچ نام تحریر ہو گیا. بہت چھوٹا طالب علم ہون دی حیثیت نال تھوڑا جتنا سبق سنا کے دعا حاصل کرنا چاہنا. پہلی اور آخری گزارش کہ تقاضۂ بشریت نہیں، انسان دے وس دی بات نہیں، اگ مٹی پانی ہوا نال بنی ہوئی مخلوق دی مجال ہی نہیں کہ وہ مدینے والے پاک سیداں دا کما حق ہو ذکر کر سکے. انسان ان ہستیاں دی کی تعریف کرے گا جنہ ہستیاں دے قصیدے دا نام قرآن، جنہ دے ذاکر دا نام اللہ، جنہ دے ویڑے دے رسم و رواج دا نام شریعت. حبیب رضا ان ہستیاں دے اسم معلی تے کی گفتگو کرے گا جنہ ہستیاں دے گھر دے جھاڑو دا نام یطہرکم تطہیرا. نماز عشق ہے، ہر بندہ اپنے اپنے رنگ ڈھنگ ادا کر رہے ہیں.
میں جتنی دیر تک سجدہ ذکر پیش کرانگا میرے مالک دی تعریف نہیں ہوئے گی، حبیب رضا دے شعور دا تعارف ہوئے گا۔ ویسے بھی جڑیاں ہستیاں حرف تو پہلے موجود ہون او لفظ دے اندر نہیں آ سکتی ہیں۔ منا اہل البیت دے مصداق، ایمان دے 10ویں درجے تے فائز، سرکار سلمان محمدی، اکھاں نال علی بادشاہ دیاں جنگاں ویکھیاں، اکھاں نال علی بادشاہ دی سخاوت ویکھی، کناں نال لسان اللہ دی گفتگو سنی، پتہ نہیں کتنے سجدے علی بادشاہ دے نال مل کے کیتے۔ اس سارا کچھ کرن دے باوجود ایک دن دونوں ہاتھ بادشاہ دے قدمہ تے رکھے۔ سرکار سلمان فرمائے بادشاہ زندگی بیت گئی تیری دہلیز تے نوکری کر دیاں، واسطہ حسن حسین دا آج منو دس تے صحیح تیرا اصلی نا کیے۔ مالک توڑا اصلی نام کیے؟ لسان اللہ، حرکت چاہی۔ نجف دیوالی فرمائے سن سلمان، ہم وہ ہیں جن پہ اسم کا اطلاق نہیں ہوتا۔ سلمان اسم حروف سے بنتا ہے، حرف نہیں تھے ہم تھے۔ میرے سردار تشریف فرما، باپ دی حیثیت رکھ دن، نہایت ہی لائق احترام جناب سید پیر زیغم عباس شاہ صاحب، بابا جی نو مولا پترا نال آباد رکھے، حاسدین منافقین دے شر تو مولا محفوظ فرماوے، تواڈیاں نسلاں دی خیر ہوئے، جیسی نیت ویسی مراد، جیسا کاسا ویسی خیرات۔ زمین آسمان دے درمیان اکو بادشاہ ہے جڑا کاسے دی وسعت تو زیادہ خیرات عطا کرتا ہے، اس بادشاہ دا نام ہے حسین ابن علی۔ حسین ابن علی، لفظ بادشاہ یا اللہ نال سونا لگا ہے یا حسین نال سونا لگا ہے۔ اذان ہو رہی ہے، الحمدللہ صدا بلند ہو رہی ہے۔ ولی ہند فرمایا شاہ است حسین بات شاہ است حسین، پھر فرمایا دین است حسین، نماز روزہ حج زکات اے ہر شے دین دے اندر اے، دین دا نا حسین ہے۔ خواجہ معین الدین چشتی اجمیری کاظمی، وہ دور سی پردے دا، پردے دے وچ رہ، فرمایا دین است حسین، تے حسین بادشاہ دے بابا اللہ دے حکم دے بغیر نہ بولن والے مصطفیٰ فرمایا میرا ویر علی ہے کل دا کل ایمان، کل دا کل ایمان۔ خندق دے میدان وہ سارے آنکھیں بادشاہ یہ ہن میدان کون جا رہے؟ تو سرکار نہیں فرمایا کہ میرا بھرا جا رہے یا حجت خدا جا رہے یا پہلا امام جا رہے،
فرمایا کل کفر دے مقابلے کل دا کل ایمان جا رہے. فرمایا میرا ویر علی ہے کل دا کل ایمان. پتر دین ہے پیو ایمان ہے. پتر دین پیو ایمان. ضد دا علاج کوئی نہیں, لڑائی دا فائدہ کوئی نہیں, قبر اپنی عقیدہ اپنا. بابا جی اس تو سادہ لفظ تواڈے نوکر نو یاد ہی کوئی نہیں. جڑا پتر نو چھڈے گا بے دین ہو جائے گا, جڑا پیو نو چھڈے گا بے ایمان ہو جائے گا. ذرا اگے کے تشریف لائے. پاک مصطفیٰ دی پاک ذات تے صلوات. جو 5 وقت مؤذن اذان دیتے ہیں, حسین جیت گئے ہیں بیان دیتے ہیں. حسین جیت گئے ہیں. میں ریکویسٹ کیتی ہے میں تھوڑا آگے آ جاؤ. میں کوئی پیسے منگے نے تواڈے کول؟ سارے نال اوکھا کم ہے اوتھوں اٹھ کے تے ایتھے آنا. جنہ ذاکر دے آکے 2 قدم آگاہ نہیں ہونا, نہ طالبان نال کی لڑنا ہے. تھوڑا جا آجو اگے ماحول خوبصورت ہو جائے. آجو بھائی جان تسی بھی صلوات پڑھو سارے بلند آواز نال. برائے ظہور حجت خدا صلوات. جتنے علماء کرام, ذاکرین, عزاداران, مومنین, مومنات, شہدائے ملت جعفریہ دنیا تو پردہ کر گئے, ان سب دے درجات دی بلندی واسطے بآواز بلند صلوات. بھئی تھوڑی بیس کم کرو تے تھوڑی نارمل جی ایکو دے دیو, مائک دی آواز کھول دیو تھوڑی. بہت شکریہ. بہت اجازت تھوڑا جا سبق سنا لوں. ہے اجازت جناب؟ اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. محبت نال صلوات. الحمدللہ رب العالمین. الصلاۃ والسلام
اشرف الانبیاء والمرسلین، صلوات پڑھو بلند آواز نال، پھر پڑھو صلوات۔ اللہ کی لہا فی وما ارسلنا کا الا رحمت للعالمین۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حسین منی وانا من الحسین نعرہ حیدری۔ بہت مہربانی، بہت شکریہ، عظیم لوگ، عظیم دربار، عظیم بارگاہ، عظیم عزادار، چار مصرے گفٹ پیش کرنا چاہنا۔ غم حیات، غم حیات میں ڈھل کر اداس کیا رہنا، کیا بات، غم حیات میں ڈھل کر اداس کیا رہنا، مجھے حسین کا ماتم نہال رکھتا ہے، مجھے حسین کا ماتم نہال رکھتا ہے، میں حر مزاج نہیں ہوں مگر حسین میرا کریم اتنا ہے، پھر بھی خیال رکھا۔ کیا بات ہے توڑے سنن دی، کیا ایک ربائی اور پڑھی۔ دشت عذاب میں گریائے پہ ہم سے قیمتی، دشت عذاب میں گریائے پہ ہم سے قیمتی، کوئی خوشی نہیں ہے تیرے غم سے قیمتی۔ میں مولا دے دربار اچھ کھلوتا ملنگ آدمیاں ماتمی زنجیر زنہ، میرے سامنے 10 لاکھ بندہ ہو جائے تو میں نے چاہ کدی نہیں چڑھیا، جے 5 بیٹھے ہون تو میں پریشان کدی نہیں ہویا۔ میرے ذہن ایک کوئی گل ہوندی ہے، میں جدو ممبر تے ہونا تے او اے ہوندی ہے کہ جتھے میں پڑھ رہا ایتھے حسین موجود ہے۔ دشت عذاب میں گریائے پہ ہم سے قیمتی، کوئی خوشی نہیں ہے تیرے غم سے قیمتی، معاشر کو میرا نام
اعمال جب کھلا کوئی عمل بھی نکلا نہ ماتم سکی اے ہاتھ قبر تک محتاج کربلا آواز آئے حیدری شکریہ حضور والا ایک نظم پیش کرنا چاہنا بابا جی تو انہوں ایک کہتے میری طبیعت بڑی اے نظم جڑی پڑھنے لگا سرکار مٹ جاؤں گا دنیا سے مٹ جاؤں گا دنیا سے فقط وہم و گمان ہے ہو مٹ جاؤں گا دنیا سے فقط وہم و گمان ہے سینے پہ میرے مدحت عمران کا نشان ہے توڑیاں نسلہ دی خیر ہوئے مٹ جاؤں گا دنیا سے جو لفظ بھی کہتا ہوں وہ ہو جاتا ہے زندہ کیوں عنوان میرے شعر کا اللہ کی زبان ہے سلام ہے مٹ جاؤں گا دنیا سے پڑھو صلوات اونچی آواز نال ٹھیک ہے نا شعر ملاحظہ سایہ ہی ضعیفی کا دکھائی نہیں دیتا سایہ ہی ضعیفی کا دکھائی نہیں دیتا کیوں سالار یہاں ابن مظاہر سا جوان کیا کہنے جناب ساری زندگی دی مجلس ایک شعر ساری زندگی دی پڑھائی دو مصرے ہن تک میں کسی دی منت نہیں کیتی اے منت کر رہے اس شعر واسطے ذرا معیار بلند کرنا بابا جی دعا رہے معاشر تھوڑی نارمل معاشر میں نبی زادی یہ پوچھیں گی خدا سے سار اٹھانا معاشر میں نبی زادی یہ پوچھیں گی خدا سے ماتم
میں جو زخمی تھا گناہگار کہاں ہے؟ نوکر بابا نوکری نوکری معاشرے میں نبی زادی یہ پوچھے گی خدا سے او ماتم میں جو زخمی تھا گناہگار کہاں ہے؟ ماتم میں جو زخمی تھا. صلوات پڑھو بلند آواز نال. مہربانیاں جیو بابا جی ذاکری ربط وکھنا ذرا. 2 محرم الحرام مارا جل بحرین دے طاہر تے طیب موتی ترس کیتا ایک جنگل تے. کیا بات ہے بھائی، کیا بات ہے، کیا بات ہے. 2 محرم بادشاہ حسین نے طاہر تے طیب قدم بھائی کربلا دی دھرتی تے رکھے. کربلا دی زمین نو تقدیر دے لب لگے، لب متحرک ہوئے جڑا اج تک میرے نال کشتی تے سوار نہیں ہویا. کربلا دی زمین دے ہتھاں چکاسا. کربلا دی زمین بارگاہ حجت خدا درخواست پیش کی تھی. مولا بڑے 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 بندے آئے، نبی پیغمبر رسول آباد نہیں کر سکے. میرا کی بنے گا؟ دل دیاں گلا دل چ رہ گئی. ڈراکلی جگہ کوئی آباد نہیں کر سکیا. میری حسرتاں مکدیاں جا رہی ہیں. مولا میرا کی بنے گا؟ بادشاہ فرمایا میری موجودگی ایسی گفتگو نہ کر. توجہ رہے توجہ رہے. میرے ہوندیاں اے گلاں نہ کر. میرے والو ایک تے میری گل سن. پتر بطول دہاں پنجابی ادب. پتر بطول دہاں تینوں میں وسانا ہے. میرا سردار توجہ ہے. اگلی سطر پڑھنی میں تے انصاف تسا کرنا تے میں ویکھنا کنہ کو کر دے. بادشاہ فرمایا پتر بطول دہاں تینوں میں وسانا ہے. نوریاں نو تیری مٹی اگے میں جھکانا. اللہ اکبر. اے ہاتھ قبر تک محتاج نہ ہوئے جڑا خیرات واسطے بلندے. جیو درخواست پھر جاری. مولا میں ڈراکلی جگہ دہشت کرا زمین جنگل بیابان غیر آباد جیڑا آیا ڈر کے چلا گیا. جیڑا آیا ڈر کے چلا گیا. میرا کی بنے گا؟ مولا فرمائے میری گل سن. جیڑے تیرے ڈر کولو تورے ہاتھ خالی نے میرے بوئے اتے بنے کھڑے ہو سوالی. جیو جیو جیو. میرے بوئے اتے بنے کھڑے ہو بولو سوالی نے
اونا سارے نبیاں دی لج نو بچانا ہے اونا سارے نبیاں دی لج نو بچانا ہے جنت تو ود کے میں جنگل سجانا درخواست توجہ ہے نا جناب میں بوجھ تو نہیں نا بن رہا تو ایک شعر اور پڑھیے شعر میں ہونوں پڑھ لگا جن دے وچ پتھراں بھی انجن کیتا شعر ملا جاؤ زمین آدھی یہ بادشاہ اکو سوال ہے اکو سوال ہے میں ایڈی وڈی بنجر جو میں نبی بھی آباد نہیں کر سکے اتنی زیادہ بنجر نبی بھی آباد نہیں کر سکے لاجپال فرمائے میرے والو ایک پتر عظیم دا میں خود بھی عظیم ایڈی تے تو بنجری نہیں جیڑا میں کری واہ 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 ایڈی تے تو بنجری نہیں جیڑا میں کریم تیرے نصیبانو میں انج رنگ لانا ہے نبی تے نبی دے اللہ دعانو بولانا حیدری نہیں اجے نہیں اجے میرا خیال ہے میں توڑے معیار تو تھلے رہ گئے تھوڑی جی میں توڑی نوکری اور کراں ایک شعر اور پڑھیے زمینہ دی بادشاہ کی بڑھیں گا میرا حسرتہ میریاں مکتیاں جا رہی ہیں میں واحد زمینہ جڑی اپنے آپنو پستی دی آخری منزل تے سمجھ رہی ہیں کی بڑھیں گا میرا میں دہشت گردہ جنگل بھی آبان ڈھرا کلی جگہ غیر آباد کوئی آباد نہیں کر سکیا نبی پیغمبر رسول آئے ڈر کے چلے گئے مولا میرا کی بڑھیں گا جلال آیا اکبر دے بابا نو سجا ہاتھ کربلا دے سینے تے رکھ کے لاجپال فرمایا جدوں تائی نہ انج کیتا اونا مینو چین نہیں جینا تینو کعبہ جھکے پھر میں حسین پھر میں حسین نہیں تیری زواری نو میں حج تو ودھانا او تیری زواری نو میں حج تو ودھانا ہے میرے وچ اللہ ہے میں تیرے وچ رہنا سین راضی ہوئے آمین 18 بھیراواں دی بہن شریکت الحسین علمہ والد سین تطہیر دے کعبے دے اندر مسلح دے بے کے
تطہیر دا کعبہ کھاں، علی دی دھی دا خیمہ کھاں، سخی عباس دی سجدہ گاہ کھاں، بی بی آدن زمین میرے بھرا تیرے نال بڑیاں گلاں کی دیاں، من انج لگدا ہے تو مطمئن نہیں ہوئی، تو بار بار پیا دیے میں بنجراں، میرے حسین تینوں بڑیاں تسلیاں دیتیاں، تو بار بار پیا دیے میں بنجراں، جنہ ماما دیا جھولیاں چزاکری سنیے، بی بی آدن زمین بار بار آکھے میں بنجراں، کربلا دی زمین تے ہتھ رکھ کے بی بی آدن جے تو بنجر رانا ہے میں نال کیوں آئیاں؟ اللہ تیریاں دھیاں دے برکے سلامت رکھے، شالا پتران دے دکھ نہ ویکھو، جے تو بنجر رانا ہے تے میں نال کیوں آئیاں؟ تعمیل ہوگی کوئی بات ایک مصائب دا حکم ہے، اے پڑھ دینا، جے تو بنجر رانا ہے بار بار آکھیئی میں بنجراں، او کربلا دی زمین سچیاں بھراواں دی بہن، سچے پیو دی دھی، صدیقہ ماں دی دھی، آج تیرے نال ایک وعدہ کرن لگیے، ایک ایک دعا اپنی منگ لوے، کربلا دی دھرتی تے ہاتھ رکھ کے بی بی آدن میں وعدہ پہ کر دیا، یوسف تو سونے آتے سیر میں لٹاواں گی، جے تو نام واللہ ہوئی ایتھو نام جاواں۔ اللہ توڑیاں دھیاں دے برکے سلامت رکھے، توڑے پتران دی زندگی ہوئے، فاتح شام راضی ہوئی، جے تو نام اللہ ہوئی ایتھو نام جاوانگی، تیری جھولی پتران تے ویرانو سلانا ہے، تیری جھولی پتران تے ویرانو سلانا ہے، اپنا تے دھیاں دا میں برکا لٹانا۔ واہ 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 واہ، بھلا ہوئے بھلا ہوئے بھلا ہوئے بھلا ہوئے۔
ایک مصائب دا حکم ہے اور ویکھو بابا جی یہ چٹ تے جڑا حکم آیا ہے یہ شام غریباں دا آیا ہے تے لائٹ چلی گئی اندھیرا چلا گیا ایک شعر میں پڑھن لگا جڑا محفوظ کر سکتا ہے کر لینا اس نے دیکھی کم سنی میں اپنے دروازے پہ آگ اس نے دیکھی کم سنی میں اپنے دروازے پہ آگ اس لیے جلتے ہوئے خیموں میں گھبرائی نہیں مرحبا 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 نوکرہ بابا ہاتھ نہ جوڑو بسم اللہ یہ وین بڑا مقبول ہویا بڑیاں دعاواں قبول ہویاں 18 بھیراواں دی بہن تے جڑی سب تو اوکھی رات آئیے اس رات دا نام ہے شام غریباں درجات بلندون شہباز پاکستان ملک ساجد حسین رکن ایک لفظ پڑھ دیں مربیاں دی مالک ہوئے قطار نوکران دی ہوئے ڈھیر بینک بیلنس ہوئے سورے جیڑے وڈے امیر ہون بہن اوہ غریب ہے جدہ بھیرا کوئی نہیں اللہ نہ کرے بھیرا بہن نال ناراض ہوئے دروازے کو بھیرا چپ کر کے لنگ جائے ٹر دے بھیرا دی کنڈوے کہ بہنہ دی یہ بول نہ بول مان تے میرا ہے مجمع نظر نہیں میں نو آ رہا آواز میری تو اڈے تک پہنچ رہی ہے بی بی پاک دا واسطہ ہی تے میرا لفظ سنے قدرتی میرے ذہن چاہ گئے پیر زیگم شاہ جی میرا سردار قرآن ہے میرے سر تے سجا ہاتھ میرا ممبر تے اسی ماما بہنا دھیاں نو نال لے کے اس واسطے گلیاں بازاریں چ رونے جیڑا خیمہ ام البنین دے پتر درود پڑھ کے نصب کیتا اوہ خیمہ مسلمانہ نماز پڑھ کے ساڑیا بڑے وڈے جگر دا مالک ہے جدہ ہتھ ہے تو سینے تے نہیں آیا علی دی دھیتن کی صدا محتاج نہیں جی بہنہ نو نصیبوں میں ماں پیو نصیبوں میں اوہ خیمہ مسلمانہ نماز پڑھ کے ساڑیا گلشن بطول دیاں زخمی کلیاں چن چن کے علی دی دھی سڑے ہوئے خیمیاں دی خاک تے رکھیاں اما تلوار دے میں پارا دے ماں اما تلوار دے میں پارا دے ماں اما تلوار دے میں پارا دے ماں 18 بھیراواں دی بہن پیا دیئے اما من تلوار دے میں پارا دے ماں جتے سورج چڑھ دے تے جتے لاندہ ہے اتھ تک ماتم ہویا اس جملے تے زندگی دا پتہ نہیں میرا لفظ سنے علی دے پتران بابا جی پارا دیتا علی دیاں دیاں ناسوتیاں من علم عباس دی قسم جدو علی دی دھی پارا دیتا علی دے سارے پتر دریا دی من تے سم گئے بھلاوی ہو جائے ماتم کیتا ہے بھلاوی جی کاظمی صاحب جی شالا پتران دے سکھ ویکھو توڑا سایہ سلامت روے توڑیاں بہنہ دے برکے سلامت رہانا علی دی دھی پارا دیتا علی دے سارے پتر دریا دی منتے سم گئے پارا شروع ہویا اے لفظ جڑا میں کفن چنال لے جانا ہے اے لفظ جڑا میں معاشرہ لے دن اپنے بادشاہ دے سامنے پڑھنا ہے میں آج تک سیدزادہ نہیں پڑھیا جو بی بی پہچانے نہ ہوئے بی بی آکھیا ہوئے اممہ فضہ پتہ کر لٹن اللہ کون ہے نہیں جن علی جیسا عالمہ تسلیم کرے اس بی بی نو زین آبادن اپنے پیو دی ایک ایک ادا تو واقف آئی دھی علی دی آپ آگے حبیب رضا دی تے ماتمی دے قدمہ تے میرا لفظ سنے جڑے ویلے دھی دی ٹھینا جو سامنے میرا بابا آ گیا بی بی آدن بابا تسا آن دی تکلیف کیوں کی تیئے کل میں تو آڈے کولوں جو لنگنا ہا شاباش شاباش بھلاوی بس وین کرا جاندہ حکم دیتا نے
پارا دیندیاں میری سین دی نظر پئی ایک پتھراں تے تیراں دے ڈھیر تے جہندے تھلے مسلمانہ حسین لکایا ہاتھ دفنایا نہ. اس پانی ہے تین پیاد ہو مومن خیر بڑی دور تک کے جا کے حسین دی عزاداری سندا ہے. ساڈا سلام ہے انج دیاں بندیاں نو ماں حسین دی تانوں وسدا رکھے. پتھراں تے تیراں دے ڈھیر تھلے جبریل دے پراں تے آرام کرن والا شام غریباں 18 بھراواں دی بہن دا پارا میری سین جڑی بھرا نال گل کیتی ہے میں سناواں. بی بی آدن ویر وے میں اج دی مہمان. واہ بھائی واہ سینے تے ہاتھ مارو نا سینے تے ہاتھ مارو. ادھے مجمع ماتم کیتا ہے ادھے مجمع ہائے کیتی ہے اجے گل میں مکمل نہیں کیتی. جتنے سید ہو تواڈی کنیز دا پتر جتنے سید ہو تواڈی جتی حبیب رضا تو چنگی ہے. دیو اجازت میں گل مکمل کراں. میری بی بی میری عالیہ فرمایا ویر وے میں اج دی مہمان کیوں ٹر جانا میں شام ویر وے میں اج دی مہمان. بی بی آدن وے ویر میں آج دی رات دی مہمانا. اکبر دا بابا بہن دا آخری سلام ہوئی. بی بی آدن وے ویر کوئی شان سنی دیئے جندے اوکھے موڑ تنگ بازار بدماش لوگ. اکبر دا بابا میری ڈٹھی ہوئی کوئی نہیں بہن دا آخری سلام. اللہ دی قسم ہے جدو بہن آکھیا میرا آخری سلام کمبی غریب نینوادی لاش کٹیاں رگائیں چوین آیا سر تے قرآن چاہ کے کھڑی رہی ہے ضرباں گندی رہی ہے. اللہ دے نا تے ڈسا 13ویں ضرب تو بعد کیویں گزری آ جاندے مذہب جماعتم عبادت بی بی آدھی سن دے اکبر دا بابا سار تیرے پتر دے نیزے آتے چاڑے نے نیزے آتے چاڑے نے سغرہ دے خطینا آکے وچ ساڑے ماتم کرنا. حوصلہ بابا جی راضی روے جناب. اوکھا وین میں ہن کرن لگا. بابا جی آکھو تو میں 2:17 انہاں دے ماتم واسطے پڑھا چاہ. اے پہلی دفعہ نا جی بھائی غزنفر عباس گوندل ساڈا بھرا مولا درجات بلند کرے ان دی برسی تے میں پڑھیاں پھر پاکستان دے سارے ذاکراں پڑھیا 2:17 ساری زندگی دا مسائل. ناویر مرا کے کتنے 9 ویر مرا کے اترے بھیڑا تر شام دے پاسے گئی ہے تے ہن سر پتران دے نیزیاں تے
ٹر دیا ماتم کرنا یا حسین ہن سر پتران دے نیزیاں تے تھلے ماواں بی بی آدن وے ویر میرا آخری سلام ہوئی اکبر دا بابا تیرا سجدہ مک گیا سجاد دا رکوع شروع ہویا حسین تیری سوکھی جنگ مک گئی تیریاں بہناں دا جہاد شروع ہویا بی بی آدھی ویر میرا آخری سلام ہوئی 9 جگہ تلاش کروٹ بدلی ہے کٹیا رگائیں چواز آیا بہن اللہ دینا تیرا ساتھ 13ویں ضرب تک تیرے کپڑیاں دا رنگ انج تے کوئی نہ کیڑا بندہ جی دی معاشی آوے ہاتھ ہوئے تے ماتم نہ کرے اکبر دا بابا دا ساتھ تیرے کپڑیاں دا رنگ انج تبدیل کیوں ہویا اتنی زخمی کیوں ہوئی ہے جھڑ پئیے بہن بھرا دی لاج دے اونچا بہن کر کے دیئے سن وے حسین جھل جھل دے تیرے پتر بچانے ماتم پتر بچانے باکر سجاد دوے کان اتے جانے یا حسین یا حسین یا حسین ہاتھ نہ جڑو بابا نہ کرا جھل جھل نیزے تیرے پتر بچانے پتر بچانے باکر سجاد دوے کان اتے جی بابا نوکری ہو گئی زندگی دا پتہ نہیں میرا اپنا دل بن گیا 2 4 17 پڑھن تے ہن سر پتران دے نیزیاں تے تھلے ماواں ٹر دیا آج اجازت دیو تے اگلیاں 2 17 پڑھا جا اجازت دیو صدات تے پڑھا جا اور رات سردی آ گئی او پیرے وچ جدو پیش کچہری تھیا تے ہم قاتل ہس دے پتران دے ماما تور تور دے دیا پتہ نہیں کیڑی طاقت ہے جس اشارہ کیتا 2 17 پڑھ چا ماما چپ بھیڑا چپ قاتل ہس دے پین قاتل آیا شہزادہ علی اکبر دا 1 منٹ بیٹھ جو بھائی ایڈو بیٹھ جاتے یہ بیٹھ جا میں مصاحب پہ پڑھنا میں 1 منٹ پڑھنا صرف بیٹھ جا نیاز حسین محسوس نہیں کرنا 1 منٹ اللہ تیری زندگی کرے میری زندگی نالوں مانگیاں 2 17 نے جڑیاں میں بری سرکار دی دھرتی دے پڑھ کے جا رہے ہیں میرے پترہ نالوں مانگیاں 2 17 نے جڑیاں میں پڑھ کے جا رہے ہیں تیرے کفن وچ بھی رون واسطے کم مان گئی علی اکبر بادشاہ دا قاتل آدھا سب تو زیادہ انعام من دے آدھا کم دسان بکواس کر گیا تھا میں ان مارے جنہوں بیکھن تو بغیر حسین فجر دی نماز نہیں پڑھ دا جس ماتم نہیں کیتا انہوں سمجھ نہیں آئی ود شہزادہ قاسم دا قاتل آدھا سب تو زیادہ انعام من دے آدھا کم دس آدھا میں ان مارے جن دے لہن تو بعد حسین ٹر نہیں سگیا قاتل آنے رہے انعام تو حس دے رہے آخر دے آیا شمر اللہ لعنت کرے بین ویدی پئی آئی اس حسین دا سر انج چایا
آدھا او یزید اے دے تو قیمتی شاہ کربلا دے میدان اچ کوئی نہیں مت سمجھے اے صرف حسین ہے ایو محمد ہے ایو علی ہے ایو حسن ہے ایو عمران دا سارے اے دے تو قیمتی شاہ کربلا کوئی نہیں میں بندہ دیکھنا جڑا شیعہ ہوئے ماتم نہ کرے اے دے بابا جی لفظ نہیں مکے جو تخت کھپے پاس ہوئے کبے حیا اٹھیا اس کوئی شاہ چاہیے تخت رکھیے آدھے او یزید ایندے نالو زیادہ انعام مینو دے آدھا کم ڈسا اس کوئی شاہ رکھیے تے کھولیے آدھا عمران دے سر تو او قیمتی ہے جیڑی گدڑی کھول دکھائیے بکواس کر کے آدھا ایندے وچ ہے چادر زینب دی میں نے زیادہ ماتر آدھا مان دی مادہ برکل کے